امام حاکم المستدرک علی الصحیحین دے اندر روایت نقل فرمایا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ راوی نے ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ قال كنت قائدا عند النبي صلى الله عليه وآله وسلم اذ اقبل عثمان فلما دنا منه فقال يا عثمان تقتل وتقرأ سورة البقرة وتقع منك دما على الآية فسيكفيكهم الله وهو السميع العليم وتبعث يوم القيامة أميرا على كل مظلوم ويعبد أهل المشرق والمغرب وتشفع في عدد الربية ومدر أو كما نبیاں دے سردار امت دے غمخار مدنی منٹھار نے ارشاد فرمایا حضرت عبداللہ بن عباس فرمانے نے میں آقا دی بارگاہ دے اندر بیٹھا ہویا تے اچانک مولا حضرت عثمان غنی آ گئے جدو آئے نا میرے آقا دے قریب ہوئے نے میرے آقا دے قریب بیٹھے نے تے لجپال کریم نے فرمایا یا عثمان میرا عثمان ان قریب تنوں قتل کر دیتا جائے گا لیکن جدو شہید ہوئے گا نا تو سورۃ بقرہ دی تلاوت کرتا ہوئے گا فرمایا وَتَقَعُ مِنْكَ دَمًا عَلَى الْآيَةِ فرمایا تیرے خون دا فورا اس آیت گرے گا یا رسول اللہ یا حبیب اللہ کون سی آیت مبارکہ دے گرے گا فرمایا فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ تو اس قرآن دی آیت نو پڑھتا ہوئے گا تیرے خون دے فوارے اس آیت تے گران گے تے فرمایا عثمان تنو میں خوشخبری دینا وَتُبْعَثُ يَوْمَ الْقِيَامَةِ أَمِيرًا عَلَى كُلِّ مظلوم فرمایا کل جدو قیامت دا دن ہوئے گا ہر مظلوم آئے گا جس تے ظلم ہوئے گا فرمایا ہر مظلوم دا امیر اللہ رب العالمین تینو بڑھا کے دے گا فرمایا عثمان وَيَغْبِزُكَ أَهْلُ الْمَشْرِقِ وَالْمَغْرِبِ فرمایا جس طرح تو لجپال کریم دے نال وفاواں کیتیاں نے اپنا مال قربان کیتا ہے اپنی جان قربان کیتی ہے فرمایا عثمان تیرے عمل اتنے چنگے نے اہل مشرق بھی رش کرن گے اہل مغرب بھی رش کرن گے میرے دوستوں دے بھائیو کتنا مقام عثمان نو میرے لجپال کریم نے عطا فرمایا اج تینے مینوں بھی اعزاز ملیا فرمایا جڑا عثمان دے نال محبت کردا ہے نا جڑا عثمان دے نال پیار کر رہا ہے نا فرمایا وَتَشْفَعُ فِي عَدَدِ الرَّبِيَّةِ وَمُدَرِ فرمایا قبیلہ مدر تے قبیلہ ربیہ دیاں بکریاں دے برابر انہاں دی تعداد دے مطابق انہاں دی تعداد دے برابر اللہ رب العالمین دی بارگاہ دے اندر عثمان حاضر ہو جان گے شفاعت دی دعا کر دے جان گے اللہ شفاعت قبول کردا جائے